मर्द होए या औरत होए, चरेंद होए, परेंद होए, जानवर होए, अल्लाह ही राज़िक़ के ओदे तो अलावा कोई और बेहतर राज़िक़ नहीं हो सकता। कुरान अंदर फरमाया वल्लाहु खैरुर राज़िकीन, अल्लाह ही है जेड़ा बेहतरीन रिज़िक अता कर रहा है। कोई ऐसे आमाल ने जिस दे करन दी वजह तो अल्लाह रिज़क बहुत अता कर दे, रिज़क अंदर बरकत नाज़िल कर दे। एज कह लो रिज़क दियां कुंजियां, रिज़क दियां चाबियां अल्लाह दे कोल ने, ते उन्हां चाबियां नूं इस्तेमाल इंसान नूं करना चाहिए। वो चाबियां सब तो पहली बात ए वे के इस्तगफार और तौबा करना। रिज़क दी कुरान पाक ने सब तो पहली जिहड़ी कुंजी बयान फरमाई है, चाबी रिज़क दी बयान फरमाई है कुरान ने, वो तौबा इस्तगफार। दूसरा तकवा, तकवा इख्तियार करने वाले को भी अल्लाह रिज़क अता करदा है और बरकत वाला रिज़क अता करदा है। तीसरी चाबी और कुंजी अल्लाह तेरे तवक्कल और भरोसा रखना, और चौथी अल्लाह ताला की इबादत वास्ते टाइम निकालना। नाले भी सोचना है कि आज जड़ियां रिज़क दियां कुंजियां और चाबियां दसियां जा रही हैं, तौबा इस्तगफार तकवा और जनाब तवक्कल भरोसा और अल्लाह की इबादत वास्ते टाइम निकालना, वक्त निकालना, ये भी बड़ी चाबी और कुंजी है रिज़क दी फरावानी वास्ते। मुहासबा ये करना है कि असी क्या साडे अंदर ये अमल पाए जाते हैं, अगर पाए जाते हैं तो फिर खुशनसीब है वो इंसान कि अल्लाह ने ये तौफीक ते हिम्मत अता की दी है उसनू के तौबा करे, इस्तगफार कर रहा है। तकवा अल्लाह से, अल्लाह का डर और भरोसा रहमान से और अल्लाह की इबादत वास्ते टाइम निकालता है, खुशनसीब है, मुकद्दर वाला है। अगर ओदे अंदर ये आमाल नहीं तो फिर उन्हें सोचना चाहिए, फिक्र करनी चाहिए। दूसरा इंसान गलत नहीं, असी आप ही गलत रस्ते से चल रहे हैं। शरीयत इस्लामिया ने दस्या कि ए काम तुसी करो, अल्लाह तुहाडे रिज़क के अंदर बरकतां पाएगा, फरावानियां पैदा फरमाएगा। इबादत वास्ते साडे कोल टाइम कोई नहीं, ते असी आने आ कि असी करोड़पति हो जाइए। तौबा इस्तगफार वास्ते साडे कोल टाइम कोई नहीं, ते असी आने आ कि जनाब साडियां गमियां खत्म हो जान, दुख हो जान। तकवा साडा कोई साडे अंदर कोई नहीं, भरोसा रब ते साडे अंदर कोई नहीं, ते असी सोचा लंबियां लै के बैठे हैं रिज़क अंदर बरावानी हो जाएगी और जनाब अल्लाह दुख मुकाएगा, गम मुकाएगा। ऐ सारे काम करने पेंगे, सिला रहमी वाला अमल अपनाना पेगा और रब की इबादत वास्ते टाइम निकालना पेगा और अल्लाह के रास्ते अंदर खर्च करना पेगा। थोड़ा होए, ज्यादा होए, जरूर खर्च करना चाहिए और जेड़े दीन दे तालिब इल्म ने कुरान और हदीस से अमल करने वाले, तालीम हासिल करने वाले तालिब इल्म उन्हां ते खर्च करना होएगा। जद तक साडे अंदर ये अमाल नहीं पाए जाएंगे उदों तक सानू परेशानियां ही परेशानियां, दुख ही दुख ते गम ही गम
سانو نڈھال کر دے چانگے حضرات آئیے اگر چاہتے ہیں کہ اللہ رزق اندر فراوانی پیدا کر دے اگر چاہتے ہو کہ اللہ برکات دا نزول فرما دے تو پھر توبہ استغفار دا جناب اے ورد اے وظیفہ اپنا پے گا آئیے سر غور کرنا رحمان دا قرآن اعلان کر رہا ہے اللہ ذوالجلال فرماندے ہیں پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی آپ نے زبان نبوت اعلان فرما دیو کئی الفاظ اندر کئی انداز قرآن نے بیان فرمائے کہ اللہ رزق دینے والا ہے تے بغیر حساب و رزق دینے والا ہے پہلا مقام قرآن حکیم دا اللہ فرما دینے واللہ یرزق من یشاء بغیر حساب اللہ سبحانہ و تعالی قرآن فرمایا ایکو اللہ کے جڑا رزق عطا کردا ہے ایکو رحمان کے جڑا اپنے بندے نو رزق دیندا ہے تے بغیر حساب و رزق عطا کردا ہے تے دوسرے الفاظ تے دوسرا مقام فرمایا و ترزق من تشاء و ترزق من تشاء تیسرا مقام میں اللہ دے قرآن دا فرمایا ان اللہ پہلے کیا واللہ یرزق من یشاء بغیر حساب فرمایا ان اللہ یرزق من یشاء بغیر حساب ایکو اللہ دے اندر شک نہیں کہ جڑا اپنے عطا کردا ہے میرے اللہ دا قرآن بار بار اے ہوئی تذکرہ اے کافی آیات نے جنہاں دے اندر اللہ نے بغیر حساب دا تذکرہ فرمایا اوے بندے او اے قدم بغیر حساب دے رزق ملنا ہے انتہا درجے دا اللہ رزق قدم عطا فرمائے گا کہ جدوں اسیں توبہ استغفار کرن والے بن جاواں گے جدوں اسیں تقوی اختیار کرن والے بن جاواں گے جدوں اسیں جناب اللہ تے بھروسہ کرن والے بن جاواں گے جدوں اسیں طالب علم تے قرآن و حدیث دا علم حاصل کرن والیاں تے خرچ کرن والے بن جاواں گے اللہ اودوں بغیر حسابوں جناب رزق عطا فرماندا جائے گا کہ جدوں ساڈے اندر اے عمل پائے جان گے نا اللہ اکبر اللہ ایک اور مقام سنیے قرآن حکیم دا اللہ فرماندے نے ان ربک یبسط الرزق لمن یشاء ویقدر انه کان بعبادی خبیرا بصیرا اللہ جلالہ والی کرام دا قرآن فرمایا او مالکی ہے کہ جڑا اپنے بندیاں نو رزق عطا کردا ہے او اللہ ہی جویں چاہندا ہے وافر مقدار اندر رزق عطا کردا ہے رزق اندر فراوانیاں پیدا کرے تے میرا اللہ پیدا کرے اگر رزق اندر تنگیاں پیدا کردا ہے تے تاں وی میرا اللہ ہی کردا ہے اللہ اکبر اللہ او میرا اللہ کون واللہ یرزق من یشاء بغیر حساب میرا اللہ بغیر حساب تو رزق دینے والا تے بہترین رزق دینے والا آئیے ذرا غور کر دیاں جانا سب تو پہلا عمل رزق دی فراوانی والا اگر چاہتے ہو کہ اللہ سبحانہ و تعالی کاروبار بھی دے کاروبار
اندر برکتاں نازل فرمائے اور رزق اندر فراوانیاں پیدا فرمائے. پہلی گل اے وے میرے اللہ فرماندے نے فرمایا فاقل تستغفروا ربکم. پہلا عمل جڑا ہے رزق دی فراوانی والا کہ اللہ رزق وافر مقدار اندر عطا فرمائے. اللہ جلالہ علیہ الکرام فرماندے نے فرمایا فقل تستغفروا ربکم. دنیا والے تسی اپنے گناہاں دی معافیاں منگنیاں نے توبہ استغفار اللہ میرا اپنا لو. اے جناب توبہ استغفار دا تعلق صرف زبان نال نہیں ہونا چاہیے. اے سمجھنے کہ بس زبان چوں استغفر اللہ واتوب الیہ اے وظیفہ کرنا بس ہی اے توبہ استغفار ہو رہا ہے. نہیں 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 دلی طور تے رب کول گناہ دی معافی منگنا اور نال اے تحیا کرنا اللہ جی جو پہلے گناہ ہو گئے نے انہاں دی معافی منگنا تے اگو تو توبہ کرنا آئندہ میں گناہ تے جرم نہیں کراں گا. یعنی پکا تحیا کرنا کہ اللہ اگوں تو جرم تے گناہ نہیں کراں گا. پچھلے معاف کرنا تیرا کام ہے تے اگلے جڑے گناہ نے میں نہیں کراں گا نیڑے نہیں جاواں گا. فرمایا مستقل طور تے جڑا بندہ توبہ کر لیندا ہے اللہ نال وعدہ کر لیندا ہے اللہ جی تسی پچھلے معاف کر دیو تے آئندہ میں گناہ نہیں کراں گا اے دا نام ہے توبہ تے استغفار. فرمایا استغفر اللہ واتوب الیہ اللہ کو معافی مانگ دے جدی مانگ لے نال تحیا کردا جایا کر اللہ جی میں فلاں جرم کیتا ہے او دی معافی مانگنا تے مینوں معاف کر دے دوبارہ میں اے جناب جرم نہیں کراں گا. اور سونے پکی تے سچی توبہ کر قرآن جو کہہ رہا ہے فرمایا یا ایھا الذین آمنو اپنے گناہ دیا معافیاں جدو منگنیاں نے نا تیرا اپنا نے پکا تے سچا وعدہ کرنا اللہ جی ہن معاف کر دیو آئندہ نہیں کران گے. پھر اللہ معافی کر چھڑ دے ادھروں اللہ رزق اندر برکت بھی پا چھڑ دے. توبہ استغفار کرنا بہت پیارا عمل ہے بہت پیارا عمل ہے. آؤ حضرت نوح علیہ الصلوۃ والسلام نے اپنی قوم نو اے وہی پیغام دتا سی. قوم دے لوگ بڑے پریشان نے کتے کیسا لیاں کتے کوئی پریشانی کتے کوئی پریشانی ہر ایک تو دوسرا بندہ پریشان سی. حضرت نوح علیہ السلام فرماندے نے قوم والیو پریشان نہ ہو رب کولو معافیاں مانگ لو اللہ ساڈے کاروبار دے رزق اندر برکت پا چھڑے گا. قرآن نے کہا حضرت نوح علیہ السلام جدو انہاں دا دور سی نا انہاں نے اپنی قوم نو بھی کوئی پیغام دتا سی فقل تستغفروا ربکم انه کان غفارا. اللہ اکبر سنیا رحمان کولوں اپنے گناہ دیاں معافیاں مانگ پریشانی اولاد دی طرفوں تے پھر بھی دو رکعت نماز اچھی طرح وضو کر کے نماز دا اہتمام کر کے پھر رب کولوں معافی مانگ لے ہاتھ چک کے دعا کر اللہ کولوں معافی مانگدا جا رحمان کولوں معافی مانگدا جا او تیری اکھ چوں ایک آنسو دا قطرہ نکلے گا خوشک بات اندر ہوئے گا اللہ زندگی دے سارے غم کا چھڑے گا.
جدوں اللہ سارے غم مکائے گا توبہ استغفار دی برکت نال تے نال رب دا وعدہ ہے میں رزق اندر بھی برکت پا دیاں گا تیرے کاروبار اندر برکت پا دیاں گا اللہ اکبر اللہ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا صحابی ہے حضرت امیر المومنین دا جدوں دور خلافت آیا حضرت امیر المومنین دے دور دے اندر اینج جناب کیسا لی پہ جاندی ہے لوگ بڑے پریشان تے حیران نے کھان پین تو تنگ تے پریشان نے بچے بھوکے مرد نے پے اینج لوگ محکوم والے آ گئے حضرت عمر بن خطاب دے کول رضی اللہ تعالی عنہ آن کے آندے نے پیارے عمر جی پریشان روزی روٹی دے بارے اسی تے پریشان ساڈا کاروبار نہیں چلدا پیا اسی پریشان بچیاں نوں کتوں کھلائیے اے پیارے عمر جی دعا کرو اللہ حالات بہتر کر دے دعا کرو اللہ رحمت دی بارش نازل فرما دے اللہ اکبر اللہ حضرت عمر نے ایک دن انج بلایا سارے قوم والے نوں آندے نے آو بھائی سارے آ گئے حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے تسی میرے پیچھے پیچھے آنا ہے رب کولو دعا کرنے ہاں اللہ رحمت میں بھی پائے گا تیرے رزق اندر برکت بھی پائے گا چلے گئے جناب بیابان علاقہ ہے اوتھے حضرت عمر رضی اللہ تعالی عنہ رب کے التجا کردے ہیں دعا کردے ہیں دعا کر کے چپ کر کے نا دعا کیتی اللہ اسی گنہگار معاف کر دے توبہ استغفار اللہ اسی خطا کار سانو معاف کر دے استغفر اللہ و اتوب الیہ اللہ جی جرم ہو گیا تے سانو معاف کر دے ایندا اسی کوئی جرم دے گناہ نہیں کران گے اللہ جی اسی معافی مانگ رہے ہاں گلاں کر کے تے حضرت عمر اپنے قوم نو واپس لے آئے نے قوم دے لوکاں دے امیر المومنین دی گہتے بارش منگن واسطے ساں گہتے اسی رزق دا سوال کرن واسطے ساں تسی تے او گل کیتی نہیں گل کیے اور گل کر کے آ گئے ہو حضرت امیر المومنین فرماندے نے میں گل سیدھی اے نہیں کیتی اللہ رزق دے دے اللہ بارش پا دے رب دے قرآن نے جو دسیا ہے او دے تے میں عمل کیتا ہے او مالک آپے ہی میں پائے گا تیرے رزق بھی عطا کر جھڑے گا حضرت امیر المومنین قوم دے لوگاں نوں آندے رہو پریشان کیوں ہوندے ہو جویں رحمان نے طریقہ دسیا ہے عمر نے اونجی کیتا ہے میرے مومنین جی قرآن نے کیا کہ آندے نے فقل تستغفروا ربکم انہ کان غفارا یرسل السماء علیکم مدرارا حضرت عمر آندے نے معافی منگنا تہاڈا کم ہے استغفار کرنا تہاڈا کم ہے تے آسمان تو بارش نازل کرنا میرے اللہ دا کم ہے رزق دینا میرے اللہ دا کام میں پریشان نہ ہو غم صدا ہوندیاں ضرورت نہیں اللہ اکبر اللہ سونے اس واسطے کیا جانا واللہ یرزق من یشاء بغیر حساب او مالک دے او اللہ جڑا بغیر حساب تو رزق دیندا ہے رزق دے بارے پریشان ہویا پھرنا ایویں پریشانیاں لئی پھرنا او مالک آندا کہ میں اللہ ہاں تینوں بغیر حساب ہی رزق دین والا ہاں آتے سینا میرے در تے آتے سینا میرے بوئے تے معاف
معافی مانگتے سہی پکا وعدہ تے کرنا کہ میں ایدا تو تیریاں نافرمانیاں نہیں کرانگا اللہ اکبر اللہ استغفار دا ایک اور واقعہ سنیاں دے حضرت امام علامہ قرطبی رحمت اللہ علیہ اے ایک امام گزرے نے اینا دے کول جناب چار قسم دے لوگ آئے انہاں آن کے اپنی مجبوری سنائی پہلا آیا تے آن کے اندر امام صاحب جی دعا کر رہے ہو پریشانی ہے کہ کیا سالی پہ گئی ہے رزق دے بارے پریشان دعا کر دے اللہ برکتاں دے میں پا دے اللہ برکتاں نازل فرما دے امام صاحب نے انہوں آکھیا اپنے گناہ دی معافی مانگ رب کولو توبہ کر اللہ عز و جلال قید سالی دور کر چھڑے گا دوسرا ہے آن کے اندر امام صاحب نے غربت بڑھی ہے فاقہ بڑھائے دعا کر دے اللہ غربت ختم کر دے وے دعا کرو اللہ ساری مجبوری تے لچاری دور کر دے وے حضرت امام صاحب آندے نے جا چلا جا رب نے رب کولو گناہ دی معافی مانگ لے اللہ تیری غربت دور کر چھڑے گا اللہ تیری لچاری نوں دور کر چھڑے گا تیسرا بندہ آیا ہے آن کے اندر امام صاحب نے گل اے وے دعا کرو اللہ مینوں بیٹا عطا کر دے وے اللہ مینوں پتر عطا فرما دے وے امام صاحب نے اینوں بھی وہی جواب دیتا ہے جا چلا جا اپنے رب کولو گناہ دی معافی منگ لے جا چلا جا اپنے رب نوں راضی کر لے چوتھا تے آخری انسان آیا آن کے اندر اے امام صاحب دعا کرو کہ میرا جڑا باغ نہ خشکے اے پھل چنگا نہیں لگدا اے پھل چکدا نہیں دعا کرو اللہ میرے باغ دے اندر برکت پا دے وے اللہ رحمتاں کر دے برکت پا دے وے تے حضرت امام صاحب نے اس چوتھے آدمی نوں بھی وہی کہہ دیتا اے جا چلا جا اپنے عرش والے رب کولوں معافیاں منگ لے اللہ تیرے گناہ معاف کر دے وے جدوں تو پکی سچی توبہ تے رب کولوں معافی منگ لے گا اللہ تیرا باغ خوشحال کر دے گا تیرے جکندر برکت پا دے گا ایک آدمی اگے پڑھے اونا دا نام ابن سبیے آن کے آندے نے علامہ صاحب اے امام صاحب میں ویندا سبیا تواڈے کول تین قسم دے چار قسم دے لوگ آئے نے انہوں نے اپنی الگ الگ مجبوری سنائی تے تسی چاروں ہی کوئی جواب دے دیتا ہے کہ جا کے رب کولوں معافیاں منگ لو جا کے اپنے اللہ نوں راضی کر لو توبہ استغفار کر لو گل کی ہے حضرت امام صاحب آندے نے او گل سن ابن سبی میں اپنے کولوں گل نہیں کیتی انہاں ساریاں نوں اپنے کولوں مسئلہ نہیں دسیا اے اللہ سبحانہ جلال دا آرڈر تے حکم ہے کہ جڑا بندہ آندا ہے کہ کیسا لی ختم ہو جائے توبہ استغفار کرے رب ور رجوع کرے جڑا بندہ چاہندا ہے کہ اللہ غربت دور کر دے تنگی دے فاقے ختم کر دے کردا مال خوشحال کر دے اونوں بھی چاہیے توبہ استغفار کرے تیسرا بندہ ہے اے آندا ہے جناب پتر دے جڑا انسان چاہندا ہے کہ اللہ بیٹا عطا کر فرمایا فقل تستغفروا ربكم انه كان غفارا استغفار کرو گے اللہ کیا سالیاں دور کرے گا اللہ اولاد عطا فرمائے گا رحمان کاروبار اندر برکت پائے گا رزق دے اندر فراوانیاں پیدا فرمائے گا
ਅਸੋਨੇ ਰੱਬ ਕੋਲੋਂ ਦੁਆ ਕਰਿਆ ਕਰ ਉਹ ਮਾਲਕ ਹੈ ਉਹ ਦਾਤਾ ਹੈ ਸਭ ਕੁਝ ਅਤਾ ਕਰਨ ਵਾਲਾ ਹਜ਼ਰਤ ਸ਼ਾਹ ਮੁਨਾਦਰ ਇਸਲਾਮ ਮੌਲਾਨਾ ਨਵਾਜ਼ ਚੀਮਾ ਸਾਹਿਬ ਉਹਨਾਂ ਬੜੀ ਪਿਆਰੀ ਗੱਲ ਕੀਤੀ ਆਂਦੇ ਨੇ ਮੰਗੋ ਰੱਬ ਕੋਲੋਂ ਜਿਹੜਾ ਦਾਤਾ ਹੈ ਜੇ ਸਭ ਦਾ ਉਸ ਤੋਂ ਬਗੈਰ ਕਿਤੋਂ ਰਿਜ਼ਕ ਨਹੀਂ ਜੇ ਲੱਭਦਾ ਮੰਗੋ ਰੱਬ ਕੋਲ ਜਿਹੜਾ ਦਾਤਾ ਹੈ ਜੇ ਸਭ ਦਾ ਉਸ ਤੋਂ ਬਗੈਰ ਕਿਤੋਂ ਰਿਜ਼ਕ ਨਹੀਂ ਜੇ ਲੱਭਦਾ ਰਿਜ਼ਕ ਬਦਾਨ ਵਾਲੇ ਅਮਲ ਕਿਹੜੇ ਕਿਹੜੇ ਨੇ ਅੱਲਾ ਦੇ ਰਸੂਲ ਕੀਤੇ ਖੂਬ ਨਖੇੜੇ ਨੇ ਰਿਜ਼ਕ ਬਦਾਨ ਵਾਲੇ ਅਮਲ ਕਿਹੜੇ ਕਿਹੜੇ ਨੇ ਅੱਲਾ ਦੇ ਰਸੂਲ ਕੀਤੇ ਖੂਬ ਨਖੇੜੇ ਨੇ ਕੁਰਾਨ ਬਿਆ ਖੋਲ ਖੋਲ ਦੱਸਦਾ ਮੰਗੋ ਰੱਬ ਕੋਲ ਜਿਹੜਾ ਦਾਤਾ ਹੈ ਜੇ ਸਭ ਦਾ ਉਸ ਤੋਂ ਬਗੈਰ ਕਿਤੋਂ ਰਿਜ਼ਕ ਨਹੀਂ ਜੇ ਲੱਭਦਾ ਤੇ ਅਗਲੀ ਗੱਲ ਵਸੀਲਾ ਪਾ ਕੇ ਪਤਾ ਕੀ ਆਉਂਦੇ ਨੇ ਕਿਵੇਂ ਮੰਗਣਾ ਮੰਗੋ ਰੱਬ ਤੋਂ ਵਸੀਲਾ ਸੋਨਾ ਪਾ ਕੇ ਮੰਗੋ ਰੱਬ ਤੋਂ ਵਸੀਲਾ ਸੋਨਾ ਪਾ ਕੇ ਖੁਸ਼ ਹੋਵੇ ਮੌਲਾ ਤੁਹਾਨੂੰ ਰਿਜ਼ਕ ਅਤਾ ਕੇ ਅੱਲਾ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹੀ ਅੱਲਾ ਅੱਛਾ ਅਮਲ ਕੀਤਾ ਹੈ ਅੱਲਾ ਇਸ ਅੱਛੇ ਅਮਲ ਦੀ ਬਦੌਲਤ ਅੱਲਾ ਸਾਨੂੰ ਰਿਜ਼ਕ ਅਤਾ ਕਰ ਦੇ ਅੱਲਾ ਆਪਣੇ ਮਾਂ ਬਾਪ ਦੀ ਖਿਦਮਤ ਕਰਨਾ ਅੱਲਾ ਸੋਨਿਆ ਇਹ ਵਸੀਲਾ ਪਾ ਰਹੇ ਹਾਂ ਰੱਬਾ ਇਹ ਅਮਲ ਕਬੂਲ ਕਰਕੇ ਸਾਡੇ ਰਿਜ਼ਕ ਅੰਦਰ ਬਰਕਤ ਪਾ ਦੇ ਇਹ ਜਿਹੜੇ ਵਸੀਲੇ ਕਰਮੇ ਚਾਹੀਦੇ ਨੇ ਅਮਲ ਜਿਹੜਾ ਹੈ ਮੇਰੇ ਆਕਾ ਦੀ ਸਲਾਮ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਚਾਹੁੰਦਾ ਹੈ ਨਾ ਕਿ ਅੱਲਾ ਰਿਜ਼ਕ ਅੰਦਰ ਬਰਕਤ ਪਾਏ ਉਹਨੂੰ ਚਾਹੀਦਾ ਖਾਲੀ ਅਸਰ ਰਹਿਮਹੁ ਆਪਸ ਅੰਦਰ ਪਿਆਰ ਮੁਹੱਬਤ ਤਕਸੀਮ ਕਰੇ ਸਿਰਾਂ ਨੂੰ ਦਾ ਮੁਸ਼ਾਹਰਾ ਕਰੇ نبی پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا دعا کریا کرو رب کو کیڑی دعا ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار اے دعا کریا کرو میرے پاک پیغمبر علیہ السلام نے دعا دسی وظیفے دے دسے رزق دی مہربانی واسطے نبی پاک علیہ السلام تو پہلے تے سنیا نا استغفار کرنا اور دلی طور تے رب اے نہیں کہ زبانی کلامی پڑھ استغفر اللہ لوگ بھی ویکھ رہے ہاں بھائی تسبیح چلدی پئی ہے استغفار ہوندا پیا اے تے جناب ماشاءاللہ اے حاجی صاحب اے مولوی صاحب اے قاری صاحب اے موڑا کر لیا اسو کیونکہ تسبیح پڑھنے پڑھی رکھدا تے پڑھدا رہندا نہیں نہیں زبانی کلامی نہیں دلی طور تے میں پہلے دسیا رب نال وعدہ کرنا پکا سچا اللہ میں توبہ کرنا مینوں میرے پیچھے معاف کر دے آئندہ تو نہیں کراں گا پکی سچی توبہ کرنا مستقل میں ذاتی نال کے گناہ نہیں کرنا جرم نہیں کرنا اینوں آندے نے استغفار میرے پاک پیغمبر علیہ السلام دعا کر دے نے پہلی دعا اگلی گل سنا نبی پاک علیہ السلام تو سلام جڑا بندہ جدو کوئی پہلی دفعہ مسلمان ہوندا کلمہ پڑھدا نا میرے آقا دعا سکھلایا کر دے اللہم اغفر لی وارحمنی واہدنی وعافنی وارزقنی پیغمبر علیہ السلام نئے مسلمان ہونے والے انسان نو اے دعا سکھایا کر دے اللہم اغفر لی اللہ مینوں معاف کر دے او دی زبان تو اقرار کروان دے اے دعا کریا کر وظیفہ بنا لے اللہم اغفر لی اللہ مینوں معاف کر دے وارحمنی اللہ میرے تے رحم فرما دے واہدنی اللہ مینوں پکی دے سچی ہدایت دے دے وعافنی اللہ مینوں عافیت دینا مینوں عافیت دے اندر رکھنا وارزقنی اللہ با فرمدار اندر رزق بھی عطا کرنا میرے آقا علیہ السلام دعا سکھایا کر دے دو سجدے درمیان پڑھنے ہیں
اللهم اغفر لي وارحمني واهدني وعافني وارزقني اے دعا بڑی جامع دعا ہے معمولی نہ سمجھیا کر معمولی نہ جانیا کر بڑی اہمیت دی حامل دعا اللہ اے دعا پڑھن والے نو معافی کر دے نے او دے تے اپنی رحمتاں بھی نازل کر دے نے اللہ انو ہدایت والے رستے تے بھی چلاوندے نے تے وافر مقدار اندر رزق بھی عطا کر دے نے اللہ اکبر دعا کریا کر میرے پیغمبر نے دسیاں دعا اے بھی جناب دعا کرنی ہے جب مسجد دے اندر داخل ہوں میں اللهم افتح لي ابواب رحمتك اللہ تو اپنی رحمت دے دروازے کھول دے اے دعا اے رب قبول کر لے تیرے رزق اندر بھی فراوانی ہے اللہ رحمتاں بھی نازل کر چھڑے جب مسجد چ نکلنا تے اللهم انی اسالک من فضلك اللہ دے فضل دا سوال کرنا ہے جتیاں دعاواں کردا رہیا کر میرے پیغمبر نے دسیاں نے اللہ اللہ ایک اور جامع دعا نبی پاک علیہ السلام نے فرمایا اللهم انی اعوذ بك من الكفر والفقر وعذاب القبر میرے پیغمبر نے اے بھی دعا فرمائی ہے اور سونے رزق نہیں فراوانی واسطے اے دعا کر لیا کرو اللہ تواڈی دعا قبول فرمائے گا تے اللہ تواڈے فاقیاں نوں دور فرمائے گا اللہ تواڈی غربت نوں دور کرے گا اور اللہ قیامت والے دن عذاب قبر تو بھی محفوظ فرما لوے گا میرے پیغمبر نے دعاواں دسیاں نے رزق دی فراوانی واسطے ایک اور دعا نبی پاک علیہ السلام تو السلام نے بیان فرمایا ایک صحابی آندا ہے میں نبی پاک کو سنیا کہ جڑا بندہ فجر دی نماز پڑھ کے نا فرضی نماز پڑھ کے سلام پھیر کے اپنی نماز والی جگہ تے بیٹھ کے اے دعا کردا ہے اللهم انی اسالک علما نافعا وعملا متقبلا ورزقا طیبا میرے آقا فرماتے ہیں جڑا بندہ فرضاں تو بعد صبح دی نماز دے فرضاں دے بعد اے وظیفہ کرے گا اے دعا کرے گا اللہ دے رزق دے اندر برکتاں دے رمی پا چھڑے گا اللهم انی اسالک الفاظ کے پیچھے مختلف روایات دے اندر اللهم انی اسالک علما نافعا وعملا متقبلا ورزقا طیبا اے بھی دعا کریا کر سنیا اے گل ایویں نہیں اے جناب رزق دی فراوانی واسطے دعا میرے نبی نے بتلائیاں نے اللہ اکبر اللہ اور اگلی بات سنیا دے حضرت موسی علیہ الصلوۃ والسلام بھی نے اے بھی جناب رزق لئی رب کول دعا کردے نے پے رب کولوں ہاتھ چکے دعا کرتے ہیں وہ جب جناب مدین دے علاقے پہنچے سنا مدین دے کھوتے پہنچے ایک قوم والے نے پریشان کیتا ہے فرعون دی سلطنت دے بادشاہ تے حضرت موسیٰ علیہ السلام چلدے نا جب مدین دے علاقے پہنچے ہیں ایتھے جناب لوگ اپنے جانوراں نوں پانی پلا رہے ہیں جا لگ دو لڑکیاں کھڑیاں دو بچیاں کھڑیاں نے اللہ اکبر انہاں نے ویکھیا کہ عجیب معاملہ ہے لوگ تے عام ہی پانی پیتی جا رہے ہیں تے اپنے جانوراں نوں بھی پانی پلائی جا رہے ہیں تے اے بچیاں نے اے لڑکیاں نے الگ کھڑیاں نے انہاں دے جانور بھی بھوکے نے تے آپ بھی پیاسیاں معلوم ہو رہی ہیں حضرت موسیٰ علیہ السلام تو السلام اگے بڑھے تے بیبیاں نوں مخاطب کر کے آکھیا خیر تے آ جے لوگ تے اپنے جانوراں نوں پانی پلا رہے ہیں تسی اپنے جانوراں نوں پانی کیوں نہیں پلاندیاں اے پردے دے اندروں بول کے آدیاں نے اللہ والیا اے سانوں پلا نہیں دے رہے اے پر
پریشان پہ کر دیوے اللہ اکبر اللہ حضرت موسیٰ علیہ السلام نے او جناب خود تو ٹکن چکیا چالی بندے جڑے اس ٹکن نو چک دے سن موسیٰ نبی نے کلے نہیں چکے سیٹ دے کیتا ہے تینا دیاں بکریاں نو پانی پلا دیتا ہے انہاں بھی پانی پیتا ہے تینا نو اینا دے کعوال روانہ کر دیتا ہے تے موسیٰ نبی اینج اللہ کے قدر قدر نیچے بیٹھ جاندے ہیں تے اوتھے ہاتھ چکے تے کی آندے ہیں رب انی لما انزلتا الیا من خیر فقیر موسیٰ علیہ السلام نے ہاتھ چکے دعا کیتے اللہ سنیا میں دعا کرنا میرے ول خیر نازل کر دے اللہ انج کہہ لو حضرت موسیٰ علیہ السلام آندے نے اللہ جی کھانا چاہیدا ہے میں تیرے در دا فقیر ہاں مینوں روٹی چاہیدی ہے حضرت موسیٰ علیہ السلام نے دعا کیتی سی رب انی لما انزلت الیا من خیر فقیر اللہ جی میں تیرے در دا فقیر اور نبی کہہ رہے نے سی اللہ دے در دے فقیر اے تو معلوم ہوندا سانو خیر دے در تے نہیں جان چاہیدا سانو خیر دے در تے جا کے ہاتھ نہیں چکنے چاہیدے خیر تو نہیں منگنا چاہیدا منگنا چاہیدا تے کدے کول لو ایک اللہ دے کول منگنا چاہیدا موسیٰ نبی نے اے دعا کیتی رزق واسطے روٹی رزق واسطے کھانے واسطے دعا کیتی اللہ جل جلال نے آسمان تو اعلان کیتا اے پیارے موسیٰ جی پریشان نہ ہو تسی سوال کردے ہو رزق دے بارے تسی سوال کیتا کھانے دے بارے میں تانوں رزق بھی دیواں گا تانوں روٹی بھی دیواں گا تے روٹی پکان والی اے وے برکتاں اے وے اللہ رحمتاں اے نال کر لے تے وعدہ سچا نا میرے اللہ دا واللہ یرزق من یشاء بغیر حساب اللہ جل جلال بغیر حساب اور رزق دین والا اللہ رحمتاں نازل کرن والا تے رب کولو دعا کریا کرو اللہ اسی تیرے بندے ہاں گناہگار ہاں خطا کار ہاں ساڈے حال تے رحم فرما ساڈے گناہ معاف فرما تے جڑے دعا قبول نہیں ہوندی جڑے رکاوٹ بندے نے کام بھی اسی دعا بھی کر رہے ہاں تے پھر بھی قبول نہیں ہوندے او دی وجہ کیا ہے کتاب والے نے لکھیا ہے سب تو پہلی بات اے کہ انسان نو توفیق تے مل گئی دعا کرن دی ٹائم تے مل گیا اللہ رزق عطا کر دے اللہ رزق عطا کر دے دعا کردا پیا لیکن اودی توجہ جناب کسے اور سائیڈ تے کہ کاروبار دے اندر دکان دے اندر جناب کھیل تماشے دے اندر یعنی اے کہہ لو دعا تے کردا پیا لیکن اودی توجہ رحمان وال نہیں جدی وجہ تو اللہ جل جلال دعا قبول کر کے انہوں رزق وافر نہیں عطا کر دے اے رکاوٹ مین مسئلہ ہے کہ پوری توجہ نہیں گل کرنا مقصد ہے کہ دعا جدو کرنی کوئی بھی دعا پوری توجہ ہونی چاہیے اللہ تو مالک تو رحمان میں تیرے کولو اے دعا کرنا اللہ عطا کر دے پوری توجہ ہونی چاہیے غفلت دی اور سستی دا مظاہرہ نہیں کرنا چاہیے اور دوسرا عمل حرام کمائی تو بچنا چاہیے حلال جڑا بندہ کمائے گا تھوڑا کمائے گا تے دعا کرے گا اللہ قبول کرے گا دعا بھی اور وافر مقدار اندر رزق بھی عطا فرمائے اور تیسرا عمل فرمایا گناہ تو بچنا گناہ تو پکی سچی توبہ کرنا ایک اور عمل قطع رحمی عید تو بچنا اور نیکی دا حکم دینا برائی تو روکنا منع کرنا اے عمل جدو ساڑے اندر پائے جائیں گے پھر اللہ دعا قبول فرمائے گا اور رزق اندر اللہ برکتہ بھی عطا فرمائے گا دعا ہے جو سنے جو سنایا اللہ عمل دی توفیق نصیب فرمائے